اس دنیا دی گرمی نو اسی برداشت نہیں کر رہے ہیں. اینی دور تو سورج کھڑا ہو کر کے تپش پہنچا رہا ہے. کل قیامت دی گرمی دے بارے کدے سوچیا ہے؟ 50,000 سال دا دن ہوئے گا. اس دن دے بارے کدے سوچیا ہے؟ کیا کدے ذہن اندر یہ بات آئی ہے یار میرے کو دنیا دی گرمی برداشت نہیں ہو رہی، میں آخرت دی گرمی کس طرح برداشت کراں گا؟ اور پھر جنہاں دے دلاں دے اندر یہ بات آ گئی، پھر وہ رب العالمین دے کول انہوں نے ڈرنا شروع کر دیتا. اور پھر میں ستے نہیں رہے، اپنی من مانی اندر زندگی نہیں گزاری، بلکہ اس مالک دے کولو ڈر ڈر کر کے زندگیاں گزاریاں کہ اللہ ساڑھے کولو دنیا دی گرمی برداشت نہیں ہو رہی، اللہ ساڑھے کولو آخرت دی گرمی کس طرح برداشت ہوئے گی؟ آخرت کے اندر اس دن اندر ساڑھے کولو اللہ کھڑا نہیں ہویا جائے گا. مالکہ اسی تیرے کولو ڈر گئے ہاں، ساڑھے دلان دے اندر اس مالک دا ڈر آ چکیا ہے. تے جدو دلہ اندر ڈر آئے وہ ڈر پھر بندے نو باغی نہیں بناندہ. جس ویلے دلہ اندر ڈر آ جائے او دل اللہ رب العالمین دی عبادت والے کر کے آئے گا. جس دل اندر میرے مالک دا ڈر آ جائے او دل عبادت والے کر کے آئے گا. جس دل اندر اللہ رب العالمین دا ڈر آ جائے او دل رب العالمین دی عبادت کرنے والا بنائے گا، نمازی بنائے گا، مسجد دے اندر لے کر کے آن والا بنائے گا. اللہ رب العالمین دی کلام دی تلاوت